السلام علیکم۔ اج تہانوں اک چوہیاں دی سٹوری سنانی، چوہیاں دی۔ اک پنڈ دے وچ تن چوہیاں رہ رہیاں ہوندیاں۔ اوہناں چوں اک کسے چکی چ رہندی ہوندی، اک کسے دے گھر رہندی ہوندی تے اک راہ وچ رہندی ہوندی۔ جیہڑی کسے دے گھر رہندی ہوندی نا، اوہدے کول ہوندا اک سکہ تے اوہنوں کہندے ہوندے دھن رہیسن، دھن رہیسن۔ اوہ اپنا سکہ نا باہر دھپے پاندی اے تے اوہ کسے نوں نظر آندا چمکدا تے اوہ چک کے لے جاندا۔ اوہ اس غم چ ای مر جاندی بھئی میرا نا سکہ چکیا گیا۔ تے جیہڑا چکی جیہدی ہوندی، جیہڑی چکی چ رہ رہی ہوندی، اوہ اک دن اوتھوں راستے چوں گزردا ہوندا تے اوہنوں آواز آندی اے کہ اکڑیا من مکڑیا، تیرے موڈھے اتے تکڑیا، چک رہیسن نوں کہہ دئیں، راہ رہیسن کہندی سی، دھن رہیسن مر گئی۔ ویکھدا ادھر ادھر، اوہنوں کوئی نظر کوئی نہیں آندا۔ اوہ ڈر جاندا۔ اوہ دوڑدا اپنے نا گھر نوں جاندا۔ اوہ گھر جاندا تے اپنی نا بیوی نوں جا کے دسدا اے کہ بھئی ایداں نا اج میرے نال ہوئی اے کہ رستے چ مینوں آواز آئی بھئی اکڑیا من مکڑیا، تیرے موڈھے اتے تکڑیا، چک رہیسن نوں کہہ دئیں، راہ رہیسن کہندی سی، دھن رہیسن مر گئی۔ اوہ جیہڑی چوہی اوہناں دے گھر رہندی ہوندی نا، اوہ سندی نا تے فٹافٹ باہر نکلدی تے اتے آ جاندا کپڑا تے اوہ اوہناں تے چھالاں مار کے کہندی، بھراوا اج موئی کہ کل، بھراوا اج موئی کہ کل، بھراوا اج موئی کہ کل۔ لو جی، اس طریقے نال نا جی ایتھے کہانی مک گئی۔ لو جی، مک گئی بات تے ہو گئی رات۔ چھتنی سی بیٹھک، چھت لئی سبات۔ ڈاہنی سی منجی، ڈاہ لئی پیڑھی۔ ساؤنا سی میں تے سوں گئی کیڑی۔ اللہ دے حوالے۔